پاکستان دی تاریخ وچ پہلی وار وزیراعظم پاکستان عمران خان ہوراں نے پاکستان دے سینئر صحافیاں دے سامنے آ کے اوہناں دے سوالاں دے جواب دتے تے کئی لوکاں دے ذہناں وچ حکومت واسطے پلن والے خدشات نوں دور کیتا۔ ہماری جو کوشش یہ ہے، تعلیم کا نظام میں جتنی بھی ہم چیزیں لے کے آئے ہیں، وہ ساری کیسے نچلے طبقے کے اوپر سلیبس کیسے ٹھیک کر سکتے ہیں۔ ہائی پاورڈ کمیٹی بنائی ہے جو ایک کور سلیبس لے کے آئے تاکہ ایک قوم بنے اور نچلے والوں کو وہی موقع ملیں CSP exam میں جو کہ ایک ایلیٹ انگلش اسکول سے ملتے ہیں۔ وزیراعظم نے اس نشست وچ نہ صرف تحریک انصاف دی پالیسی انتہائی مؤثر انداز وچ پیش کیتی، بلکہ مستقبل دے کئی معاملات دا خاکہ وی پیش کیتا تے اک واری فیر اپنے اس عزم نوں دہرایا کہ چوراں نوں کوئی رعایت نہیں ملے گی۔ میرے نیچے نیب ہوتی، آج کم از کم 50 بڑے بڑے کرپٹ لوگ جیلوں کے اندر ہوتے۔ کون کون؟ اس موقع تے صحافیاں نے وزیراعظم نوں سخت سوالات وی کیتے، جنہاں دا جواب وزیراعظم پاکستان نے انتہائی تحمل تے دانائی نال دتا۔ اب ہم دیکھتے ہیں کہ اعظم سواتی صاحب کا ایشو ہو یا اس سے بڑھ کے عثمان بزدار صاحب نے جس طرح انٹرفیئر کیا، کورٹ میں ثابت ہوا DPO Pakpattan کی مداخلت، لیکن اس میں آپ کی طرف سے کوئی ان کو شو کاز نوٹس نہیں آیا، بلکہ آپ جا کے لاہور میں ان کو سپورٹ کرتے۔ اچھی بات ہے، وہ آپ کرتے ہیں ان کو سپورٹ، ان کو کرنا بھی چاہیے، وہ نئے آئے ہیں ابھی۔ لیکن آپ نے ان سے کوئی باز پرس نہیں کی، اگر باز پرس کی تو ہمیں اس کے بارے میں نہیں بتایا۔ آپ ڈی پولیٹیسائز کرنا چاہ رہے ہیں پنجاب کو، جو شہباز شریف نے پولیٹیسائز کیا ہوا تھا، لیکن یہ تو پوری پولیس کو وہ پولیٹیسائز کر رہے تھے۔ کورٹ میں ان کے متعلق یہ آ گیا اور انہوں نے معافی مانگی کورٹ سے کھڑے ہو کے، لیکن آپ کی طرف سے کچھ نہیں آیا۔ تو سر، ہم ایز آپ پرائم منسٹر کی طرف دیکھتے ہیں کہ آپ کی لیڈرشپ، ہم نے بڑے انسپائر ہیں آپ کی اس بات سے کہ آپ میرٹ پہ فیصلے کریں گے۔ تو یہاں پہ کچھ تو ان کو پوچھیں گے آپ نے۔ اور یہ گجر صاحب کون ہے سر؟ ان کا کیا تعلق ہے حکومت سے کہ ان کا پٹرول پمپ نہیں گر سکتا، اگر وہ گر جاتا ہے تو DPO کا، DC کا تبادلہ ہو جاتا ہے سر؟ یہ کچھ تو آپ اس میں ہمیں حوصلہ دیں نا کہ آپ بالکل مختلف ان سے جو اس سے پچھلی گورنمنٹس آئی ہیں، جس کے لیے آپ کو ووٹ دیا گیا ہے۔ اک موقع تے وزیراعظم نے ایسی گل کر دتی جیہڑی اوتھے بیٹھے صحافیاں دے نال نال اپوزیشن واسطے وی حیران کن گل سی۔ وزیراعظم نے آکھیا کہ آئندہ الیکشن وقت توں پہلاں وی ہو سکدے نیں۔ دیکھیں نا، وہ تو جب تک فیز آئے گا، اگر الیکشن آ جائے گا۔ وہ جب تک فیز، نہیں نہیں، ہو سکتا ہے پہلے الیکشن ہو جائے۔ اچھا، اچھا، الیکشن۔ یہ کیا خبر آپ نے چھوڑ دی؟ آپ کو پتہ ہے، ایک کیپٹن اپنی اسٹریٹجی ہر وقت بدل سکتا ہے۔ ایس انٹرویو توں بعد اک تاثر تے بہت عام ہویا کہ ہن اوہ ویلا لنگھ گیا اے جدوں صحافیاں نوں پلانٹڈ انٹرویو دتے جاندے سن۔ ہن وزیراعظم کولوں جو مرضی پچھیا جا سکدا اے تے آزادیِ صحافت دی ایہہ مثال ماضی وچ کدھرے نہیں ملدی۔